السلام علیکم friends, welcome to my YouTube channel Punjabi شوق۔ تے کیسے نیں دوست، ویر، بھرا سارے؟ امید کردے آں خیر عافیت نال ہون گے جناب۔ تے آہ وال نہیں کٹن لگے، اج سپرے کرن لگے آں۔ پچھلا دن ایکسیڈنٹ ہویا کل جناب، آہ وڈھیا جیہڑا روکی نے ایتھے لت تے، تے ہن تے تہانوں دکھا سکدا۔ بہرحال ایہہ اے کہ انشاءاللہ تعالیٰ میں کس دن جانا سیگا تے اوہ پیر صاحب دے بھائی سیگے اوتھے، سید فیملی ماشاءاللہ، تے ایتھے اپنے لاٹھیاں والے دے وچ آ، اوہ چیز دا دم کردے آ، کوئی سے ہو گئی اپنا، کوئی سپ، ٹھوہاں، کوئی زہریلی چیز، کتا وڈھ لوے، ٹھیک اے، بھاویں زہریلا ہووے یا نہ ہووے، اوہ اس چیز دا دم کردے آ تے الحمدللہ بندہ ٹھیک ہو جاندا وا۔ ویسے وی اوہناں کول آئی جائی دا سی پہلے، اوہ مینوں تے ڈیڈی نے یاد کرایا تے میں جدوں فون کیتا تے اوہ کہندے تسی آ جاؤ۔ اوہناں دے یعنی بخشش آ خاندانی، اوہناں دا کوئی بچہ وی دم کر دیوے نا۔ تے اوہناں دی ریکوائرمنٹ ایہہ سیگی کہ جدوں میں گیا، اوہناں نے بھائی نے دم کیتا وا، جتی اتار کے کھڑا کیتا وا، دم کیتا تے اوہدے دم کرن توں لے کے گٹ والے تک میں جیہڑا نا، اوہناں نے کہیا جی تسی پہلاں کلمہ شریف پڑھدے جانا اے، ٹھیک اے، تے بولنا نہیں ہیگا گٹ والے تک، جدوں تک مطلب تسی جانا، ایتھوں نکلنا وا نا۔ تے کسے غریب نوں پہلے، کہہ لو پیسے دینے آ، جنی تہاڈی توفیق ہووے، 10، 20، 30، 50، جنے مرضی، اوہ اپنی حیثیت دے مطابق، تے فیر اوہناں توں بعد تسی کوئی چیز کھانی پینی آ۔ اینے گہرے دند لگیا سیگا جیہڑا تھلے والی سائیڈ تے لگا سیگا۔ اللہ جاندا آ۔ ویس تکلیف جیہڑی اوہ کل دی چل کے نا تھوڑی جیہی میرے لت جیہڑی سخت ہو گئی سیگی، تے اوہ ہن میں ٹکور شکور دتی آ، تے اوہ وی اللہ کرے کافی بہتر آ۔ بہرحال میں کہندا الحمدللہ واقعی صرف کوئی چیز نہیں میں لائی۔ کل ابو نے پہلے مرچاں بنا دتیاں سی، اوہ وی میں آ کے دم کرن توں بعد کھول دتیاں۔ فیر ہلکا جیہا اوہ کیتا سیگا اپنا، رات نوں میں پایوڈین دے نال ماڑا جیہا صاف کیتا سیگا۔ تے اج دیکھیا صبح دے ٹائم بھائی جی ساری جیہڑی اپنی ہیگی آ، زخم جیہڑے ہیگے اوہ جڑ کے تے اکدم سارے بند ہو گئے آ۔ کوشش کردا تہانوں دکھاواں، مگر ایہہ شلوار میری اپر نہیں ہونی ہیگی تے میں تہانوں نیکسٹ کسے ویڈیو چ دکھاواں گا۔ اج تاریخ ہیگی آ، اج 17 تاریخ آ، اپر کر ذرا۔ تے ایتھے رکھ۔ تے اج 17 تاریخ آ تے ویڈیو سٹارٹ کرن لگے آں۔ جے کسے نوں بن جائے، انشاءاللہ تعالیٰ میں پیر صاحب نال کسے دن ٹائم بنا کے سپیشلی جاواں گا، اوہناں دی ویڈیو بنا کے تہانوں دساں گا، اوہناں نوں ایڈریس دساں گا سارا، تہانوں کانٹیکٹ نمبر دیواں گا۔ کدی وی کسے تہاڈی فیملی دے وچ کوئی سپ وڈھ کٹ لوے، کسے نوں مسئلہ بن جاوے تے الحمدللہ انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ دے کلام دے نال تے اوہناں دی دعا دے نال انشاءاللہ ٹھیک ہو جائے گا۔ تے ویڈیو نوں اج سٹارٹ کردے آں۔ چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کرو۔ تہاڈے واسطے سپیشل ویڈیو بنا رہیا واں۔ بہت سارے دوست مینوں واٹس ایپ تے کانٹیکٹ وی کردے آ، کانٹیکٹ کردے آ کہ جناب تسی کیہڑی سپرے کردے او، کی استعمال کردے او جیہڑا تسی اپنے ڈاگز نوں کردے آ۔ جدوں دا مینوں اس چیز دا پتہ چلیا نا، میری ادھی ٹینشن جیہڑی ہیگی نا سر دی، کہہ لو کہ جانوراں نالوں ختم ہو گئی۔ چچڑاں دی بیماری اک ایسی بیماری اے کہ جانوراں نوں لے دے جاندی اے۔ اوہناں تے کسے دن سپیشل ویڈیو بناواں گے۔ پچھلے دناں دے وچ اپنے سلمان بھائی نے اک سرگودھے دے، اوہناں کول جرمن شیفرڈ میل سیگا، ایلکس کیبی، VA-1 لگا سیگا، لانگ کوٹ پاکستان دے وچوں پہلے نمبر تے آیا سیگا۔ اوہناں نے کسے نوں سیل آؤٹ کر دتا تے اوہناں کول جا کے ٹک فیور دے نال مر گیا، چچڑاں دے بخار دے نال مر گیا۔ ایہہ کس طرح چچڑ ایہناں ڈاگز واسطے کنے خطرناک ہو سکدے آ۔ تے سب توں پہلے ذیشان جٹ بھائی نے میرے، جنہاں نے مینوں ریکمنڈ کیتی سی I D math. جدوں دی مینوں اس دوائی دا پتہ لگا وا، ساڈے پورے ڈیرے نوں ہر طرح دے واسطے نا سکون ہو گیا۔ ٹھیک اے کہ کسے وی سانوں تھوڑا جیہا ایدھر نوں لائٹ دا، ایتھے سورج صحیح پیندا۔ تے ایہہ تسی کہ اپنا نا، ایہہ مسئلہ حل ہو گیا چچڑاں دا۔ ڈیرے دے لاگے مال ڈنگر رکھیا ہووے تسی، مجھاں رکھیاں ہون، گائیاں رکھیاں ہون، بہت سارے ایداں دے لوک نیں ساڈے تے اگلے قریبی ڈیرا ہیگا، اوہناں نے گائیاں نوں اینے کو چچڑ چمبڑے دے نا چڈیاں تے۔ تے اسی تے بھائی جیہنوں دسی دا آ، ہر کسے نوں ریکمنڈ کری دی اے، 520، 30 روپے دی آؤندی اے، 520 دی ہیگی، کوئی مہنگی نہیں ہیگی۔ 100 ml آ تے مینوں پتہ نہیں کنی دیر ہو گئی لیاندی نوں۔ اک بوتل میں ایہدی بنانی آ، میں حالانکہ وڈی سپرے دی ٹینکی وی لیا کے رکھی آ، اوہ کل پرسوں اسی پورے ڈیرے چ وی کراں گے۔ بہرحال ہن میں جیہڑی I D math نہیں کرنی، ہن میں صرف کرنی آ ٹریگر، جیہڑی جانور دے اپر کرن واسطے آ۔ ایہہ جیہڑی I D math بہت زہریلی دوائی ہیگی آ۔ ایہہ کرن توں بعد تسی 12 یا 24 گھنٹے، اوہ تے ویسے 48 گھنٹے کہندے آ، تسی 12 گھنٹے توں پہلے پہلے وی جانور اپنا اس جگہ تے نہ چھڈو۔ اور جے جانور چٹ لوے یا اوہنوں کسے طرح کچھ کر لوے، مثال آ، ایہنوں پی لوے یا اپنا آپ چٹ لوے یا جتھے دوائی لگی چٹ لوے، تے اوہدے مرن دے خدشات ہو سکدے آ۔ ایہہ بہت زیادہ تیز زہر ہیگا اک حساب دا۔ تے رزلٹ ایہدا اینا کو اچھا وا کہ تسی حویلی ڈیرے توں علاوہ اپنے گھر چ وی کر سکدے او۔ مکھیاں شکھیاں، بے لال بیگ، چھپکلیاں، ہر شے ختم کر دیندی۔ اسی گھر کر کے ویکھی اے۔ ایہدا ناں جی I D math, ٹھیک اے۔ ایہہ میں لئی سی، ہیپی پاز کلینک ہیگا وا فیصل آباد، اقبال سٹیڈیم، اپوزٹ سندھ باج دے سامنے، ٹھیک اے۔ مخالف آ سندھ باج جیہڑا نا، جھولیاں جھالاں والیاں دے بالکل سامنے آ۔ ہیپی پاز کلینک، اوہناں کول ملدی اے 520 روپے دی، ٹھیک اے۔ I D math ہو سکدا تہاڈے وی اوتھوں کتے قریبی ویٹرنری کلینک یا سپرے والی دکان توں مل جاوے۔ ایہہ ہیگی اے جی LPL international pharma labs, رائے ونڈ روڈ، بھوتیاں چوک، ڈیفنس روڈ، 1 کلومیٹر بطرفہ کاہنہ، لاہور۔ ٹھیک اے جی۔ تے ایہہ جے ٹریگر، TRIGGER، trigger ملدی اے 950 روپے دی۔ 950 روپے دی ملدی اے، مگر کم انتہائی، میں کہندا واں 10-20 ہزار، لکھ روپے والا کم کردی اے، جنی جلدی جانور نوں فٹ کر دیندی اے۔ ایہدا پریکٹیکل وی اسیں کیتا سیگا کہ کتی لے کے آئے سیگے، چچڑاں دی بھری سیگی تے چنیوٹ توں۔ اوہ لیا کے میں تے پہلے کیچ واڑی تے سپرے نوں مار کے چھڈیا۔ اوہ پوائنٹر پچھے جے کے لیاندا جیہڑا فری دتا سیگا، اوہنوں سپرے ماری، اوہنوں اینے چچڑ لگے سیگے تے گھنٹے دو چار دے بعد غائب ہو گیا۔ غائب کیوں ہو گیا؟ فیر جدوں میں سب توں پہلاں ایہدا پریکٹیکل گھر چھوٹے بچیاں تے کیتا سی، روسیاں تے، اوہ کیج دے وچ رکھے سی، کیج نیچے ٹرے سیگی۔ حالانکہ میں لاہے وی سیگے، سپرے وی کیتی سی، نوائے وی سیگے، نوان توں بعد وی میں سپرے ماری سیگی تے سارے تھلے والی سائیڈ تے کہہ لو کہ جنے اوہدے اوتھے ٹرے سی نا، مکھیاں، مچھر، کیڑا، جو اوہناں تے بہندا سی، ہر شے مری پئی سی اوتھے۔ اور ایہدا رزلٹ تقریباً اک ہفتے تک رہندا وا جسم دے اپر جانور دے۔ تسیں ایہنوں نہلاؤ نہ، تے جے نہلا دو تے اثر ضائع ہو جائے گا۔ فیر نہلان توں بعد فیر کر دیو، تہاڈا جانور آخر جت والا وا یا بغیر جت والا سیف رہے گا۔ طریقہ کار ایہدا کی آ؟ بہت ہی معقول طریقہ وا۔ ایہہ پیندی آ 5 ایم ایل 1 لیٹر پانی دے وچ۔ I D math پیندی آ 1.5 ایم ایل 1 لیٹر پانی وچ۔ I D math تیز آ۔ اور ایہدا سب توں وڈی موج ایہہ آ، جانور چٹ لوے، بچہ ہووے، وڈا ہووے، تہانوں اوہدی کوئی ٹینشن نہیں، بے فکر ہو کے مارو۔ میں اینی دفعہ اپنے جانوراں نوں کیتی اے، سٹیلا نوں پریگننسی دے وچ وی کیتی سی۔ پریگننسی دے وچ وی جانور نوں دا کوئی نقصان نہیں ہیگا، ویسے وی کوئی نقصان نہیں ہیگا۔ بے فکر ہو کے، بے دھڑک ہو کے میرے کہن تے تسیں استعمال کرو، ان شاء اللہ تعالیٰ چچڑاں توں تہاڈی ٹینشن ختم ہو جائے گی۔ تسیں چچڑاں دے میدان چ وی بنھ دیو گے نا، تہاڈے کتے تے نہیں چڑھن لگے۔ تے ہن ایہنوں جی بنان لگے آں، ٹھیک آ۔ ایہدا جیہڑا ہیگا سولوشن اوہ تیار کردے آں، دیکھدے آں کنی کو پئی اے۔ دو شیشیاں نیں، اک تے میرے کول ختم ہو گئی آ، اوہ نیچے بہہ جاندے آں۔ آہ پائپ پھڑیں ذرا شاور دا، میں ویکھاں ایہدے وچ ہے کنی کو آ۔ ایہہ بوتل ایہدی اسیں علیحدہ رکھی سی سپرے والی، ایہہ تے خالی لگدی، انج لگدا کچھ ہیگا۔ پتہ نہیں ہن ہے کنی کو آ، مگر ہالے کہ چلو اج دا گزارا کر جائے گی، فیر ہور لے آواں گے نویں۔ ایہہ جیہڑے چھوٹے گھر بچے لے گئے سی، اوہناں نوں وی ماری سیگی۔ ایہہ ایہدے وچ ہیگی اے، اس طرح دی پیکنگ ہوندی اے ایہنوں محفوظ کرن واسطے کہ تاکہ لیک نہ ہووے۔ ایہنوں ہن بوتل ڈھکن وی نہیں ہیگا۔ ایہہ دکھا دینا میں لگیا کیمرہ۔ آہ اس طرح دی ہوندی، جس طرح گلو نہیں ہوندا یا ددھ ہوندا گاڑھا جیہا، ایہہ اس شیپ دی اے۔ تے میرے کول اس ٹائم 3 ایم ایل دی سرنج آ، ایہہ میں 3 ایم ایل سرنج بھر رہیا ایہدی جی۔ اندازاً ایہہ 3 ایم ایل ہو گیا اک ڈھکن جیہڑا، ٹھیک اے۔ ایہہ بوتل چ پا لئی جی، اک ڈھکن اسیں ہور پا لیندے آں جی، نکل آوے اینی کو تے۔ ہیگی، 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 ہیگی۔ تے اسیں کیونکہ تھوڑی جیہی 2 ایم ایل زیادہ پاواں گے، ساڈے کول بوتل 1.5 لیٹر دی آ۔ کیہدے نال کی ہویا؟ اوہ مشین لگی ہوئی، بھاویں کل منایا نہیں گا۔ ایہہ جی، نہیں، اینے وی نہیں لگے ہونے۔ ایہہ جی میں تقریباً نا کوئی 7 کو ایم ایل پا لئی جی۔ تہاڈے کول اک ڈوگ آ، تسیں لیٹر وی تیار کرو تے تہاڈا اوہ بڑا بہترین کم دے جائے گی۔ ایدھر دیکھ، ایدھر دیکھ، ایدھر۔ اودھر نہ دیکھ، کیمرے چ دیکھ، نظر صحیح آ رہیا نا؟ ٹھیک اے جی۔ تے ہن ایہدے وچ اسیں ایڈ کرنا پانی، مگر پہلے اسیں ایہنوں بوتل نوں بند کر لئیے، ٹرگر نوں، تے فیر تہانوں میں جانوراں تے کر کے وی دکھاؤنا ون بائی ون، ساریاں تے کرنی اج میں ویڈیو۔ تسیں اینڈ تک دیکھیو۔ ان شاء اللہ I hope کہ اج دی ویڈیو تہاڈے واسطے فائدہ مند ہوئے گی، خاص کر کے جیہڑے کوئی نویں شوقین آ، جیہڑے کہ اس چیز توں بڑے پریشان ہوندے آ۔ اور قطعاً وی زیادہ انجیکشن جیہڑا ہوندا نا چچڑاں والا، اوہ جانوراں نوں زیادہ نہ لایا کرو۔ میں وی پہلے بڑیاں غلطیاں کردا سیگا، انجیکشن لیا کے تے چمڑی کھچ کے تے لا دینا، اوہناں نال ہارمونز پرابلم بڑے آؤندے آ، اگے بریڈنگ چ بڑی پرابلم ہوندی اے۔ تے میرے کول ایتھے شاپر سیگا، شاپر اندر ہی پیا وا۔ ہن باقی ویڈیو اندر جا کے بناؤندے آں۔ اودوں بھائی اندر مشین چلا رہیا سیگا، پٹھے کٹ رہیا سی، کتر رہیا سیگا، تے اوہ اس کر کے نا فیر ڈسٹربنس ہونی سی، شور دی، کچ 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 دی آوازاں ہونی، اس کر کے میں کہیا چلو پہلا سیشن جیہڑا باہر بناؤندے آں، اونی دیر تک پٹھیاں والا مسئلہ وی حل ہو جائے گا۔ تے ٹھیک اے دوستو، ہن اسیں لگے آں جناب عالی اپنا اندر جان، تے اندر جا کے پہلے آؤ تہانوں تیار کردے آں، چ پانی پاؤندے آں، تے فیر نیکسٹ جانور نوں کلے کلے نوں کر کے تہانوں اوہ وی چیک کراؤنا ہن میں۔ تے نالے دعا ایہہ کریو یار، جگہ والے نال گل کیتی، اوہنوں میں کہیا کم شم کروا کے دے، ٹھیک آ، آہ کھلارا کھلورا جیہڑا ایہناں نوں مکا کے دے۔ آہ وی صرف سیٹنگ، اج اک دوست نے کمنٹ وی کیتا سیگا، آہ کھلارا سیٹنگ صرف میں اس کر کے نہیں کردا ہیگا کہ اگے میں اینے پیسے ضائع کیتے ایہدے اتے، تے دل نہیں میرا کردا کہ میں، آ جا احمد، میرا دل نہیں کردا کہ میں تے ہور زیادہ ایداں پیسے ضائع کراں، ٹھیک آ، اینے لائے اگے، فیر کل نوں اوہ اینا خرچہ کرن توں باوجود وی جگہ بھرائی آ، تے اوہ مزہ نہیں آندا گل دا۔ کوشش تے میری ایہی اے جے مینوں مہینے ڈیڑھ دے اندر سردیاں توں پہلے پہلے کوئی جگہ مل جاوے، جے نہیں ملدی تاں اوہنوں میں اودوں کہیا وی اے، جدوں کرایہ دتا نا اس مہینے دا، تے میں اوہنوں گل کہی اے کہ یار مہربانی کرو، جیہڑا کوئی ضروری کم آ ایتھے فرش لوا کے دیو سانوں، جیہڑا ایتھے آ جانور نوہان دھوان واسطے۔ تے باقی جیہڑا بیک سائیڈ تے کمرہ کمرہ پلستر کرا کے دیو، اندروں فرش فرش لوا کے دیو۔ تے دیکھو ہن جی، پرائیاں جگہاں تے کرائے داراں تے رہنا بڑا اوکھا کم ہیگا جی۔ تے دعا کرو اللہ تعالیٰ کوئی خیر کرے، رب سوہنا کوئی سانوں چنگی جیہی جگہ دیوے۔ تے آہستہ آہستہ کوشش کردے آں کہ رب سوہنا سانوں اپنا لے دیوے اپنی جگہ ای۔ اک دوست نے اپنے، بڑی خوشی ہوئی اودوں، اوہناں نے مینوں فون کے میسج کیتا واٹس ایپ تے، اوہ غالباً دبئی ہوندے آ۔ اوہناں نے کہیا، ارسلان بھائی، میرے کول 10 مرلے دا پلاٹ پیا وا تے تسیں جناب جے اپنا شوق کرنا چاہندے ہو تاں میرے پلاٹ تے کر لو۔ اوتھے کمرہ بنیا وا، بجلی لگی اے، سارا کجھ ہیگا وا تے تسیں اوتھے جا کے اپنا نا شوق سٹارٹ کرو شاور دے۔ تے بہت شکریہ بھائی تہاڈا، اج مینوں یاد آ گیا، تہاڈا ویڈیو ذکر کیتا میں۔ تے اصل پتہ کی گل آ، بھائی دا بہت اک واری فیر شکریہ۔ دیکھو، کہہ دینا کسے دا بہت ہوندا تہاڈے واسطے۔ اوہناں نے اس کر کے اپنا نا نہیں ہو سکدا پاسیبل، کیونکہ میرے گھر دے قریب آ۔ فیر اوہ لاہور دے سی، DHA دے وچ اوہناں دا پلاٹ پیا سیگا۔ تے اس طرح بہت مشکل اے نا۔ ہن کوئی بہت سارے دوست بڑے اچھے نیں، بڑے اچھے دل والے آ، جیہڑے بڑی محبت کردے آ، مگر ایہہ کہ بہت دور دور ہیگیاں جگہ، تے فیر اس کر کے بڑی مشکل ہوندی اے۔ جگہ اوہی ہوندی جیہڑی اپنے گھر دے نزدیک ہووے یا تہاڈی فیملی اوتھے رہندی ہووے، سارا تہاڈا سسٹم ہووے، تے فیر اوہ زیادہ مناسب ہوندا۔ ہن شہروں باہر ہووے تے فیر اوہ بہت مشکل کم آ۔ موٹر کردے آں بند تے ویڈیو نوں کردے آں سٹارٹ۔ سب توں پہلے تاں بھجاڑی فیمیل تے سٹارٹ کردے آں، جیہڑی لے کے آئے آں، ٹھیک اے۔ ایہنوں سپرے کردے آں۔ شاور چل گیا۔ بسم اللہ۔ ایہہ ویکھو، ایہدے کناں تے چچڑ لگے ہوئے آ، ایدھر دکھا۔ ایہہ لگے نا، انشاءاللہ ہن نہیں رہن گے۔ اللہ دے حکم نال نہیں رہن گے ہن۔ اسیں نوہائے نہیں ہیگے، ٹھیک اے، مگر لیکن میں چنگے طریقے نال ہتھ ہتھ مار کے نا ایہناں نوں مار دینے۔ اکثر ایس جگہ تے بہت چچڑ ہوندے آ تھلے، پنجیاں دے وچ وی چچڑ ہوندے آ، پنجیاں چ وی مارو۔ اوکے، اگلی واری آؤندی جی راکی دی۔ پٹ بل نوں تے کیج چ بند کیتا ہویا۔ تھوڑا پچھے ہو کے بناؤ جی۔ ایہدے وی کناں تے لگ گیا جی تھوڑا جیہا۔ ایہہ کھڈیاں چ لگے، جیہڑے نویں کتے آئے نا اوہناں توں۔ جیہڑے بغیر والاں والے کتے ہوندے، اوہناں دی ایہہ موج ہوندی آ، اوہناں نوں پتہ لگ جاندا کہ اوہناں دے چچڑ لگے آ، والاں والے کتیاں دا پتہ نہیں لگدا۔ ایہدے وی کناں چچڑ لگ گیا۔ ہن نہیں رہن گے انشاءاللہ تعالیٰ۔ اگلی واری پشپا دی آ گئی اے جی۔ پشپا ویسے تاں ظاہری صاف ہیگی آ، حالانکہ نال نال بنھے ایہنوں چچڑ نہیں لگے ہوئے، پر پشپا دی صحت اگے نالوں کافی بہتر ہو گئی اے۔ اکھاں خراب ہون دی وجہ نال نا کمزور ہو گئی سی۔ بس، بس، بس۔ ہن ہوش آئی اے، دوڑدی وی اے۔ تسیں ویکھیا ہونا کہ میں بڑا بے فکر ہو کے سپرے کر رہیا، کیونکہ ایہدی ٹینشن کوئی نہیں ہیگی، جانور نوں نقصان نہیں ہے۔ احمد، ایدھرلے پاسے آ۔ صحیح بن جانی، نظر صحیح آ رہیا؟ دیکھ لئیں، اج میں تیری ویڈیو چیک کرنی اے، توں کیمرہ مین کیسا اے اج۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، بچے ایدھر آ۔ بس۔ پشپا وی ہو گئی۔ لو جی، تن جانور اسیں کمپلیٹ، ایتھے ٹنگ دے، منجھے نال ٹنگ دے۔ تن جانور اسیں کمپلیٹ کر لئے۔ ہن رہ گیا جی باقی اپنا تن چار ہور رہندے آ، اوہناں نوں اندر جا کے براندے چ ای ماردے آں۔ تے تسیں ویڈیو نوں اینڈ تک ویکھو۔ سپرے تیار آ، دیکھ لو، اجے صرف اک حصہ نئیں اوہدا ہلیا ہیگا تے ساڈے اک، دو تے تن جانور کمپلیٹ ہو گئے۔ تے چلاؤ احمد، اندر چلیے، ایہناں نوں مار کے فیر ویڈیو ختم کردے آں۔ بلکہ رشے نوں وی ماریے، والاں دے جانور تے اکثر چچڑ پے جاندے تے پتہ نئیں چلدا۔ سستا علاج اے، سستا، کوئی مہنگا نئیں ہیگا۔ 1000 روپے دی دوائی لے کے پتہ نئیں کنیاں رواجاں نیں۔ جیہنے اک ادھا جانور رکھیا ہوندا، ٹینشن ای کوئی نئیں نا ہیگی۔ چلو، ساڈے کول تاں جانور آندے جاندے رہندے، زیادہ نیں۔ ویکھو نا، سارے وال گلے ہو گئے، تاں نظر آ رہیا ہونا ویڈیو چ، آ رہیا نظر احمد؟ میرے کول ساریاں دے وال گلے ہو گئے۔ چلو جی، ایہہ وی کمپلیٹ ہو گئی جی، گڈ پلیٹی۔ اوتھے باہر کڈھ لواں کہ اندر ای مار دئیے؟ میں باہر اندر صحیح اے، آؤندے ویو صحیح۔ نظر آ رہیا صحیح؟ لوکی کہن تاں خوش نئیں ہوندے آ۔ سٹیلا اور راکی، تاں بچے نیں۔ منہ تے اچھا کل دوائی لائی سی، میں کہیا منہ تے کی لانا؟ ادھر آ ذرا۔ سٹیلا صاف آ، مگر ایہنوں اس کر کے مار رہے آں کیونکہ جدوں دوسریاں توں لتھنا نا، اوہناں نے کتے نہ کتے اپنی خوراک لبھنی ہوندی اے۔ فیر اوہنوں بچان لئی اے نا، اپنی کوئی زندگی بچان لئی اوہنے کسے دوسرے جانور تے چڑھنا ہوندا، تے بہتر اے جدوں ہر جانور سپرے ہوئے گی نا، اول تے مر جاندے نیں، کئی نکل کے دوڑ وی جاندے آ۔ اس کر کے ایڈی میتھ کری دی اے تاکہ تھلوں وی بہتر رہوے۔ اوکے ہو گیا جی۔ دوئی سائیڈ، دوئی سائیڈ۔ اودھروں ماری آ، گلی اے ساری۔ ساری سائیڈ گلی۔ ہاں جی، راکی دی واری آ گئی۔ تھوڑا پچھے رہنا۔ ہاں۔ کل جو لڑیا نا، دوائی لائی کالی جیہڑی نا، ایہہ میڈیسن ای لگی ہوئی اے۔ اک تاں مطلب مساں ٹٹی سی، اک زخم ہور ہو گیا۔ ادھر، ادھر۔ زخم لئی وی صحیح اے۔ زخم دے واسطے وی ٹھیک اے، کیڑا نئیں پین دیندی۔ جے کیڑا ہوئے گا تے مر جائے گا، تاں میں زخم تے زیادہ مار رہیا۔ بڑا نروس سی کل جدوں ایہنے میرے دند لائے اور بڑا پریشان سی۔ غلطی کر بیٹھا وچارا، کی کرے، دل غلطی کر بیٹھا ہے۔ لو جی، لاسٹ چ ایہدی واری آ گئی نا، مینوں یاد نئیں سی ہیگا تے بعد چ کھڈیاں والے نے بعد چ ایہدے وی کناں چ لگے ہوئے چچڑ۔ آہی رولا والاں کتے دا، پتہ نئیں لگدا۔ آہ دیکھ۔ اسی کھڑے ہو جا۔ احمد والی چھوٹی نوں وی پئے آ۔ موسم ای ہن بڑا خراب جیہا وا اصل تے۔ ساون بھادو نالے۔ ایہنوں سپرے کیتیاں وی بڑے دن ہو گئے آ۔ اج میں سپیشل سپرے کرن۔ اج دن ہی۔ لت دا کر کے لت تھوڑی آکڑ۔ ہن شکر اللہ دا ٹھیک آ، تر وی صحیح رہیا واں۔ صبح جدوں اٹھیا سی اودوں لت لنگڑاندی سیگی۔ شکر اللہ دا ٹھیک آ، ٹکور دتی نا۔ اوکے ہو گیا۔ اوکے فرینڈز، I hope اج دی ویڈیو تہانوں فائدہ مند ہوئے گی۔ اک، دو، تن، چار، پنج، چھ تے اک بولی رہ گئی، ایہنوں وی بعد چ کر دینا چھوٹی۔ تے ہلے میری ادھی بوتل نہیں ہوئی، ویسے بوتل سکڑ گئی مگر ادھی کو بوتل ہوئی ہونی تقریباً۔ تے میرے چھ جانوراں نوں سپرے ہو گئی اے۔ سستا تے اچھا تے پائیدار کم ہیگا۔ I hope تہانوں فائدہ ملیا ہوئے گا۔ اک دا ناں ٹریگر آ، TRIGGER، جیہڑی جانور دے اپر کرنی اے، چاہے بچہ چاہے وڈا۔ تے اک دا نام ہیگا وا ID meth, I Islamic والا، D dog والا، اگے میتھ، METH، ID meth. اس کر کے دس رہیا کہ تسیں لکھ لوو، نوٹ کر لوو، تہانوں پتہ چل جاوے۔ اپنے قریبی وی کسے جانوراں دے بارے پتہ کر لو، ہو سکدا تہانوں مل جان۔ جے تہانوں نہ ملن تے فیصل آباد اقبال سٹیڈیم دی اپوزٹ سائیڈ تے ہیپی پاز کلینک ہیگا وا، اوتھوں جا کے تسیں لے سکدے او۔ میں اوہناں کول لینا، مینوں اوہناں دا ای پتہ، میں اوہناں کول جانا، اوہناں کول چیزاں لے کے آنا۔ تے ریسٹ تہانوں بچیاں ولوں آؤندا ہیگا کہ جی تھوڑا جیہا کیمرہ اپر نوں کر۔ ہو سکدا تہانوں اس گل دا آؤندا ہووے کہ جی اپنا ایہہ سانوں تے دس رہیا کہ بچیاں نوں ہو سکدی آ، آپ نے ویڈیو چ کر کے نہیں دکھایا، اوہ وی تہانوں کلیئر کر دینا وا۔ لائک، سبسکرائب لازمی کر لیا کرو، بالکل فری اے، ساڈا فائدہ ہوئے گا، تہاڈا وی فائدہ ہوئے گا۔ تے فائنلی ایہہ میرے کول آہ بلی کتوری اک پھردی اے جی، تے ایہنوں وی میں کر دین لگا تہاڈے سامنے۔ کتے تہاڈے دل چ ایہہ نہ آوے کہ یار پتہ نہیں ایہنے ایہنوں کیوں نہیں کیتی سپرے۔ بس، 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 بس۔ میں اس کر کے نہیں کرن دئی۔ نہیں، نہیں۔ ایہہ ٹپنا، اوہ لت دکھا دئی اے۔ چلو، کنا ٹپ لے گی، ساڈے نال تاں بھاری نہیں نا ہیگی۔ اسیں تاں لت وڈھا کے وی اللہ دے بندیا متھے وٹ نہیں پایا۔ ہیں؟ ایہنے کی کر لینا ساڈا؟ اوکے دوستو، چینل سبسکرائب کر کے بیل آئیکن پریس کرو تے ایمن دے کہن نال ہمارے ساتھ جڑے رہیں۔ ہمارے ساتھ جڑے رہیں گے تو آپ کو بہت سارا فائدہ ہوگا۔ اجازت دیں پھر، اللہ حافظ۔